اے دنیا عارضی ہے زندگی عارضی ہے میں دل دے ہاتھوں مجبور ہاں دو تین جملے پڑھن لگا میری طرف گھڑا مٹیاں دے دھلے جدوں ڈیرا ساڈا ہونا کنے یاد کرنا تے کنے سانو رونا مٹیاں دے تھلے جس دل تو اگلے جہان وال جاویں گا جس دل تو اگلے جہان وال جاویں گا میچ لیں گے اکھیاں تے چٹا جوڑا پاویں گا تیرے کسے لگ دینے کول نہ کھلونا کنے یاد کرنا تے کنے سانو رونا مٹیاں دے دھلے حضرات قبراں کی کہندیاں نے گل سنیا جے قبراں کہہ رہیاں اساں وی نہیں رہنا سدا قبراں کہندیاں اساں وی نہیں رہنا سدا قبراں کہندیاں مٹی دیاں ڈھیریاں بھی سدا نہیں ہو رہندیاں قبر علی سدا کنے مٹیاں نو ڈھونا کنے یاد کرنا تے کنے سانو رونا مٹیاں دے دھلے ادھر میری طرف گیا جے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ تے ایمان تے غور کرنا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا ایک صحابی ہے جن دا نام عبداللہ آکھو رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ غور کرنا توجہ کرنا حضرات جنگ احد نو جا رہے نے عبداللہ دا ایک بیٹا ہے جن دا نام جابر رضی اللہ تعالیٰ نو پتر بھی صحابی ہے تے باپ بھی صحابی حضرت عبداللہ دیاں 9 بیٹیاں نے گنیاں بولو 9 بیٹیاں نے میدان احد اندر جان تو پہلا غور کریا جے توجہ کریا جے صحابہ دے کردار تے غور کرو صحابہ دیاں زندگیاں تے غور کرو نبی پاک دے یاران دے ایمان تے غور کرو حضرت عبداللہ نے اپنے بیٹے نو بلایا ہے فرمایا بیٹے جابر میں جنگ احد اندر جا رہا ہوں یار زندگی دا کوئی پتہ نہیں مینوں انج لگدا ہے جویں اج مینوں اللہ پاک نے شہادت دا مقام دے دینا ہے پتر آندا ابو جی تانوں کیویں اندازہ ہے باپ آندا بیٹیا مینوں جنگ احد وچوں جنت دی خوشبو آ رہی ہے مینوں جنت دیاں خوشبوئاں آ رہی ہیں انج لگدا ہے جویں میں دنیا ہی چھڈ جانا ہے اے میرے بیٹے جابر میں قرضہ دینا ہے کچھ لوگاں دا میرے بعد تیری ڈیوٹی ہے میرا قرضہ تو اتار دیویں پتر آندا جی ابو جی ٹھیک ہے باپ آندا پتر جابر تیریاں 9 بہناں نے میں جا رہا ہاں ہو سکتا میں جنگ اندر شہید ہو جاواں تے 9 بہناں نے تیریاں میریاں 9 بیٹیاں نے خیال کری پتراں انہاں بہناں دے نال حسن سلوک کری پراواں والا پیار دیویں ابو والا پیار بھی دیویں انہاں بہناں دے نال محبت کری حسن سلوک کری آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی نے اپنے پتر نو اے گلاں سمجھائیاں حضرات اے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ میدان احد اندر پہنچ جاندے نے لڑدیاں حضرت عبداللہ شہید ہو گئے اس جنگ اندر نبی پاک دے 70 جان نثار شہید ہوئے کنے بولو
70 نبی پاک دے جان نثار شہید ہوئے، میرے آقا زخمی ہوئے نے۔ گل سنیا جے، کسے کہہ دیتا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم شہید ہو گئے نے۔ مدینے میں ایک بی بی، عورتاں دے ایمان تے بھی غور کر لو، عورت دے ایمان تے صحابیہ دے ایمان تے بھی غور کرنا۔ ایک بی بی نے ڈنڈا ڈنگوری پھڑے ہے، اپنا دوپٹہ لک نال بننے تے میدان احد اندر نبی پاک دی شہادت دا بدلہ لین واسطے تر پئیے۔ کوئی بندہ ملیا، پوچھیا بی بی گل کی کدھر جا رہی؟ آندی ہے نبی پاک دی شہادت دی خبر سنی ہے، بدلہ لین جا رہی ہیں۔ تے بول کے صحابی آندا ہے اماں تیرے بیٹے شہید نے، تیرے بھائی شہید نے۔ پڑھی جاندی ہے الحمدللہ الحمدللہ انا للہ و انا الیہ راجعون۔ اللہ پاک دیتے رب نے بلا لینے، مینو جگاں دے پیر دا پتہ دسو۔ مولانا نے بی بی دے ایمان دی کیفیت بیان کیتی ہے، گل سنیا جے۔ خبر شہادت پاک نبی دی تے سنیا جس دم مائی، لگ بن پٹکا ہاتھ ڈنگوری بدلہ لینو آئی۔ کسے کیا مائی بچڑے تیرے اونا شہادت پائی، کہنے لگی الحمدللہ ہویا اے فضل الہی۔ کیسی گھڑی مبارک ہے سی جس دے اندر میں جائیں، اللہ دیتے میں جا پالے اج کم نبی دے آئے۔ بی بی تردی جا رہی ہے، جگاں دے پیر حیات نے، لیکن زخمی نے نظر پئیے۔ میرے پاک پیغمبر نو بی بی بھیگ کے آندی سونےو کلو مصیبت بعد کا جلالو، پہلے بڑی پریشان سا، تو آڈا مکھڑا ویکھے آئے، اللہ پاک نے میریاں ساریاں پریشانیاں دور کر دیتیاں نے۔ حضرات بی بی دا ایمان دے، اس موقع تے رب نے قرآن دا اے مقام نازل کر دیتا۔ اللہ فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افئن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ اے قرآن دا مقام نازل ہوئے، گل دور نہ چلی جائے۔ نبی پاک دے یاراں دیاں شہادتاں دا تذکرہ کراں تے گل کافی دور چلی جائے گی۔ اے او جنگ ہے، اس جنگ اندر میرے پیغمبر دے چچا امیر حمزہ رضی اللہ تعالیٰ نو شہید ہوئے۔ امیر حمزہ دے پیراں دیاں انگلاں کٹ دتیاں جاندیاں نے، ہتھاں دیاں انگلاں کٹ دتیاں جاندیاں نے۔ امیر حمزہ دا سینہ چیر کے کلیجہ کٹ لیا جاندہ ہے۔ اور 222 والے ہو، خدا دی قسم گلاں کرنیاں تو سننیاں سوکھیاں نے، ذرا سنجیدہ ہو کیسے غلطے غور کرے آجے۔ میرے آقا دے چاچا جان نے ہونٹ کٹ دیتے گئے، دند توڑ دیتے گئے نے، زبان کٹ دیتی گئی ہے، ناک کٹ دیتا گیا ہے، نیزے دیاں انیاں مار مار کے حضرت امیر حمزہ دیاں اکھاں کٹ لیاں جاندیاں نے، سر دی کھوپڑی علیحدہ کر دیتی جاندی ہے۔ اے منظر میرے آقا نے ویکھے ہے، حضور زارو قطار رو رہے نے۔
میرے پاک پیغمبر فرماندے نے صحابیو ایک میرا چاچا لگدا سی ایک میرا صحابی لگدا سی ایک میرے بچپن دا لنگوٹیا یار سی جس دائی دا میں دودھ پیتا اسے دا میرے چاچا نے چوتھا میرا چاچا میرا دودھ دا رضائی پرا سی تے پنجواں رشتہ آقا فرماندے نے میں اپنے ابو عبداللہ دا چہرہ کوئی نہیں ویکھیا میں اپنے ابو عبداللہ دا چہرہ نہیں ہو ویکھیا حضور فرماندے نے جدوں مینوں اپنے باپ دی یاد آوندی میں چاچے دا چہرہ ویکھ کے کلیجے ٹھنڈ پا لیا کردا اے میرا چاچا میرے ابو دی منند سی اور 222 کوالے والے ہو چاچے پیواں دی طرح ہوندے نے چاچے باپ دی طرح ہوندے نے نبی پاک دی تعلیمات جے اس جنگ اندر مصعب بن عمیر شہید ہوئے بڑے بڑے لاشے پہنے میں جڑی گل سنا لگا حضرت جابر دے والد محترم عبداللہ بھی شہید ہو گئے رضی اللہ بولو قرآن اندہ فَيُقْتَلْ أَوْ يَغْلِبْ فَسَوْفَ نُعْتِيهِ أَجْرًا عَظِيمًا قرآن دا جنگ اندر صورتاں دو ہوندیاں نے بندہ لڑدا شہید ہو جاندا ہے یا غازی اسلام بن کے واپسی آ جاندا ہے اللہ پاک فرماندے نے دونوں صورتاں اندر کامیابی ہے حضرت عبداللہ شہید ہو گئے میری طرف دیکھو میں گل مکاواں لاش پئی ہوئی ہے لاش دی اوتے انج کپڑا دتا ہویا ہے حضرت عبداللہ دی لاش پئی ہے تے جابر نو دسن والے ہیں دسیا جابر تیرے ابو شہید ہو گئے تیرے ابو شہید ہو گئے نے صحابہ اکرام دا جمگٹ ہے ایک روایت اندر ہوندا ہے حضرات جنگ ختم ہو گئی ہے جابر دی پھوپھی بھی آ گئی ہے اے منظر دیکھ کے وہ بھی زارو قطار رو رہی جابر آئے اپنے ابو دے چہرے تو کپڑا ہٹاوندے نے چہرہ دیکھ کے حضرات رون لگ جاندے نے پھر چہرے تے کپڑا دیکھ کے واپسی چلے جاندے نے تھوڑی دیر گزری جابر پھر آندے نے اپنے ابو عبداللہ دے چہرے تو کپڑا ہٹا کے چہرہ ویندے نے تے پھر واپسی چلے جاندے نے تھوڑی دیر گزری جابر تیجی وری آئے چہرے تو کپڑا ہٹایا اپنے ابو دا چہرہ ویکھیا تے نظراں ماریاں پھر واپسی چلے جاندے نے ہائے میرے اللہ اے منظر نبی پاک ویندے پہ آقا فرماندے نے جابر گل کیے کیوں رونا ہے اوے جابر حوصلہ کر تیرے ابو نال تے رب نے سلوک ہی وکھرا کیتا جابر تیرے ابو نال رب نے سلوک ہی بڑا وکھرا کیتا ہے حضرات گل سنیا جے نبی پاک فرماندے نے او جابر پیارے آ دوجے لوکاں نال رب پردے اندر گلاں کردے نے تیرے ابو نال رب نے ڈائریکٹ گلاں کیتی اور جابر دوجے لوکاں نال اللہ پاک پردے اندر گلاں فرماندے نے تیرے ابو نال ڈائریکٹ گلاں کیتیاں نے تے جابر پتہ ہی خدا دی قسم تیرے ابو دی لاش دی اتے آقا فرماندے نے آسمان تو نوری فرشتے آ کے اپنے پراں دا سایہ کر کے کھڑے جابر جاننا ہے تیرے ابو نو اللہ پاک نے فرمایا ہن صحابہ دے ایمان تے غور کرنا گل سنیا جے گل مک گئی آقا فرماندے نے جابر تیرے ابو نو اللہ پاک نے فرمایا عبداللہ میری جنت تیرے لئی ساریاں نعمتاں تیرے لئی تو قربانی دے آیا میں رب تیرے تے راضی ہاں میرا سب کچھ تیرے لئی جنت بھی جنتیاں نعمتاں بھی اور کی جاننا ہے آقا فرماندے نے جابر پتہ ہی تیرے ابو نے کی فرمایا تیرے ابو کہہ رہے سن یا اللہ جنت اندر یہ ساریاں نعمتاں میرے لئی ٹھیک ہے میں تیرے راہ دے اندر لڑدا گلا کٹا کے آیا شہید ہو کے آیا یا اللہ
تیرے رستے اندر گلا کٹاؤندیاں شہادت پاندیاں جڑا مزہ آیا ہے او مزہ مینوں جنت اندر نہیں آ رہا. یا اللہ مینوں دوبارہ دنیا تے گھل دے, پھر مینوں اجازت دے دے, میں تیرے راہ اندر لڑدا لڑدا دوبارہ شہادت پانا چاہنا. اللہ پاک فرماندے نے میرے بندے میں تیرے تے راضی ہاں, تیری پہلی قربانی قبول ہے, ہن واپسی جان دا میرا اصول تے قانون کوئی نہیں. آقا فرماندے نے جابر تیرے ابو نے بار بار شہادت رب دے راہ اندر کٹ جان دی خواہش کی دی ہے. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا. جابر روئی جاندے نے گلاں سن سن کے. آقا فرماندے نے جابر گل کی ہے, فرماندے نے سنیو میرے ابو جاندے ہیں مینوں وصیت کر کے کچھ قرضہ دینا ہے, پترا تو قرضہ لا دیویں تے میریاں 9 چھوٹیاں چھوٹیاں بہناں کچھ بڑیاں نے کچھ چھوٹیاں نے تے سونیو یتیم بہناں انہاں دی اکھاں دے اندر آنسو تے باپ دا سایہ اٹھ جانا. اس گل نے مینوں روا دتا ہے. میں دعا کرنا جنہاں دے ابو جیوندے نے بیمار نے رب تندرستی والی لمبی زندگی دے آمین کہو. تے یا اللہ جنہاں دے ابو تر گئے نے آخرت دیاں منزلاں آسان کر دے. حضرات میں دل دے ہتھوں مجبور ہاں, ایک دو جملے سن لو. آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں. آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں. اپنی ہستی اپنی آنو بیچ دیندا بچیاں لئیو اپنی جان بھی بیچ دیندا. بچیاں دے نال چل دیاں ساواں بچیاں دے نال چل دیاں ساواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں. آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں. غصے وچ بھی باپ محبت کردا اے دھپاں بارش پالے سب کچھ جردا اے. سنگنے رخ دے وانگوں کاٹے رخ دے وانگوں چھاواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں. آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں. باپ کبھی بھی ہمت ٹوٹن دیندا نہیں. باپ کبھی بھی ہمت ٹوٹن دیندا نہیں. رہندا سر تے او کدی بھی ڈگن دیندا نہیں. کنڈ نہیں لگن دیندیاں باواں کنڈ نہیں لگن دیندیاں باواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا. اونجی مان لے آؤ جویں نبی پاک دے صحابہ یار ایمان لے آئے. نبی پاک دے یاراں مال بھی رب دے راہ اندر لٹایا, جانا بھی بولو
خدا دی قسم جانا دے نظرانے بھی دیتے مال بھی لٹایا کڑے کڑے غلام دا تذکرہ کرا انہاں دیتیاں نے جانا صحابہ دیتیاں نے جانا صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آقا دے اشاریاں تے قربان ہو گئے آقا دے اشاریاں تے قربان ہو گئے جنتاں دے اونا لئی اعلان ہو گئے گھر بار گھر بار گھر بار بیوی بچے وار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویخ لو ذرا بھی نہیں ڈولیا حبشی نو ویخ لو ذرا بھی نہیں ڈولیا آگتے انگاریاں تے ہولی نہیں سی بولیا کنے سانو کیویں سانو کنے سانو کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے صحابہ دیتیاں نے جانا صحابہ دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے رضی اللہ عنہم اجمعین حضرات وہ لوگ نے جنہاں تے رب راضی ہے انہاں نو رسا مندی دے سرٹیفکیٹ ملے نے صحابہ دے ایمان نو رب نے ساڈے لی معیار بنایا ہدایت چاہتے ہو کامیابی چاہتے ہو صراط مستقیم چاہتے ہو پھر ان جیسا ایمان بنانا پینا ہے خدا دی قسم خوشی ہوئے غمی ہوئے دن ہوئے رات ہوئے صحابہ دی اکو جستجو ہے کہ عرش والا رب راضی ہو جائے عرش والا رب راضی ہو جائے اللہ کرے اے تڑپ ساڑھے دل اندر بھی پیدا ہو جائے یار زندہ صحبت باقی زندگی باقی باتا پھر آمین جی لو جی ایک فرمائش آگی دو تین شعر سن لو گے سنا دیئے سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد صلی اللہ حضرت آدم نبی آدم دمانی گندمی رنگ والا نام بڑا پیارا حضرت نور راحت والا نام یہ بھی بڑا پیارا ابراہیم قوموں کا باپ نام یہ بھی بڑا پیارا اسماعیل اللہ میری فریاد سن نام یہ بھی بڑا پیارا اسحاق ہنسانے والا نام یہ بھی بڑا پیارا یعقوب پیچھے آنے والا نام یہ بھی بڑا پیارا یوسف مزید نام اے بھی بڑا پیارا موسیٰ دمانی پانی سے نکالا گیا نام اے بھی بڑا پیارا عیسیٰ سرخ رنگ والا نام اے بھی بڑا پیارا پر میں جڑی گل کرنا چاہنا سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد صلی اللہ علیہ وسلم پھر کہو سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچایا محمد دا صلی اللہ پھر بولو صلی اللہ علیہ وسلم شان مصطفیٰ تے جملے پائی نے کیا نے اے سن لو ذرا دو تین جملے لگیاں توڑ نبائی جاندہ ساڈا سونا نبی لگیاں توڑ نبائی جاندہ ساڈا سونا نبی پتھرانو کلم پڑھائی جاندہ ساڈا سونا نبی انجتے سارے نبی گنے آلہ انجتے سارے نبی گنے آلہ ساڈے نبی دا ہر موجزہ نرالا سونا
انگلاں چو چشم چلائی جاندے سونا انگلاں چو چشم چلائی جاندے ساڈا سونا نبی لگیاں توڑ نبائی جاندے ساڈا سونا نبی تے بڑا مشہور و معروف جملے ہن دو جملے سن لو تے پھر دعا میں کرا آکھے حلیمہ لوری میں سننیا تو سو جا سونا جھولا میں جھولنیا ذرا بات چکے کہو سبحان اللہ ذرا دوجی بات چکو بس ایک دو مرتبہ کہہ لو سبحان اللہ آنکھیں حلیمہ لوری میں سننیا تو سو جا سونا جھولا میں جھولے اچھا تو اڈا دل کر رہا جملے میں پڑھا ذرا بات چکے کہو سبحان اللہ شان مصطفیٰ مصطفیٰ شیر فرقاری محمد اسماعیل عتیق صاحب دلکار شہید کاری محمد اسماعیل عتیق صاحب ماشاءاللہ گل صاحب فیصلہ بہتو پورا قافلہ لے کے آئے نے اللہ پاک بھائی دا آنا قبول فرمائے اچھی کہو آمین آنکھیں حلیمہ لوری میں سننیا تو سو جا سونا جھولا میں جھولنیا ماں حلیمہ فرما رہی نے میڈے ہاتھ دسیتے سونا پات چولے میڈے ہاتھ دسیتے سونا پات چولے انگلی پکڑ کے چل ہولے ہولے انگلی پکڑ کے چل ہولے ہولے جدو نبی پاک بچپن اندر ہولی ہولی چل دینے ماں حلیمہ بندیے تے فرما رہی اور تو اڈی بھی محبت دا پتہ لگے گا ماں حلیمہ بندیے تے فرما رہی چا پیر سونا چا پیر سونا تے میں چال بینیا کم از کم تو اڈی آواز بار گلی تک جائے ایک بری دونوں باواں چوکے کو سبحان اللہ پھر کو سبحان اللہ حضرات اگلا جملہ سنو جملہ بڑا کمال تھا جدو میں جملہ پڑھا نا ذرا پیران پار ہو جاؤ ہوشیار ہو جاؤ جاگ کے سبحان اللہ کہنی ہے بلکہ تسی اٹھ کے کھڑے ہو کے سبحان اللہ کہنی ہے پتہ لگے کہ رات دا پچھلا ٹائم 3 بجن والے تھے ماشاءاللہ عوام جاگ پئی ہے جلسہ دوبارہ شروع ہو گیا میں جملہ پڑھا گا ذرا سدھے پدرے ہوشیار ہو جاؤ جاگ پاؤ میری طرف دیکھو سیدہ حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ حضرات بیڑے اندر پھر رہی ہیں نبی پاک نو کھڑا رہی ہیں گھر وچ حلیمہ بیڑے وچ حلیمہ پھر دی ہس دی سکیاں نو لوگو او پھر دی دس دی سکیاں نو لوگو او پھر دی دس دی کیا میں کو اے حسندہ میں کو اے حسندہ ایکو میں حسنیہ میں کو میں کو اے حسندہ ایکو میں حسنیہ تو سانجا سونا جھولا میں جھولنیا والنجم اذا ہوا ما ظل صاحبکم بما غوا بما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی
محترم بھائی چودھری سرفراز جٹ صاحب دی پرزور فرمائش تے محبت نظر جاگ کے سنو ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا ذرا جاگ پاؤ ذرا کو گج کے سبحان اللہ ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا ذکر کی کرا اوندے حسن و جمال دا جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا جگ سارا یوں دا تابے دار ویکھیا جاگ چاس نہیں آئی باواں چوکے کو سبحان اللہ فرمائشاں بھی سن دے ہوتے پھر سبحان اللہ بھی نہیں آندے میں تو اڈا اپنا سیپی والا مولوی ہاں میری سبحان اللہ کھل کے کیا کرو سیپی والا سمجھ دے ہو بھی کردہ ہر جلسے تے ہر خوشی غمی تے کوئی آئے نہ آئے اسماعیل عتیق انشاءاللہ حاضر ہے میں سنیا بابیاں کہہ دیتا ہے کہ تا حیات اے اسماعیل عتیق آنا چاہیے ہے دعا کرو اللہ بزرگان دی محبت قبول فرمائے تے سیپی والے مولوی نو اینڈ تے رکھیا تے سبحان اللہ بھی نہیں کہیں دے یاسین بلوچ صاحب کیا کر دینے جو ساڑھی واری آئی تے گھگی رو پئی او گھگی تے ہو گئے ادھر آنکھو سبحان اللہ بات چوکے آنکھو بات سبحان اللہ حضرات جملے بڑے کمال اگلے جملے اندر نرا کرانٹ دے تو انو شاہٹ پہنی دے میری طرف ایکھو امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ بزوہا والا مکھڑا یارا نال ستا اوتھے یار ویکھیا یارا نال ستا اوتھے یار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا اللہ تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا باقی انشاءاللہ زندگی رہی بیٹھے نا مولانا مزمل صاحب مدثر صاحب کدھر گئے کوئی نہیں مزمل صاحب مبشر صاحب اچھا باقی انشاءاللہ جمعے والے دن ہے پرسوں جمعہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں پاشین گوئیاں جو آپ نے فرما دیتی ہیں گلنا پچھلا جمعہ میں چھٹی کی تھی تو پتہ ہے نا 9 مہینے بعد ڈاکٹر یوسف صدیقی صاحب نے کیا بھی کچھ ساسو لے لیے 9 مہینے بعد چھٹی کی تھی تو اس واسطے کچھ دوست اب آپ سمجھ دیں ہن دوبارہ تسی پھر جمعہ میں کہیں انشاءاللہ حاضر ہوں ہن پھر 8-9 مہینے بعد پھر دوبارہ چھٹی دی باری آنی ہے جمعہ انشاءاللہ 12 تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں پاشین گوئیاں اس حوالے نہ ہوئے گا جی ذوالفقار صاحب کیوں ہے محترم ذوالفقار کیسٹا والے اسلامک سینٹر والے سمندری رانا ذوالفقار کریمیا کیسٹ ہاؤس والے انہاں دی ابو دا آپریشن ہویا دعا کرو اللہ پاک مکمل تندرستی دے جنہاں دے ابو بیمار نے اللہ پاک شفائے کاملہ عاجلہ دے تے جنہاں دے ابو تر گئے اللہ پاک آخرت دی منزلہ آسان کرے اچھی کو آمین ہاں جی ایک بزرگ نے انہ دی زوجہ محترمہ ساڑی اممہ بیمار ہے دعا کرو اللہ پاک اممہ کو مکمل تندرستی دے وے اچھی آگو آمین یا اللہ جنہ دیئے بہناں بیٹیاں خواتین جو بیمار نے گران در استالان در سارے ان کلی شفا عطا فرمائے مولانا عبدالرشید صاحب دیاں محنتاں بابا جی رفیق صاحب آجی اشرف صاحب ساڑھے بیٹھے جتنے میرے بزرگ بیٹھے نے خان محمد اور چودھری سرفراز جٹ یا اللہ سبنا تے راضی ہو جا الحمدللہ رب العالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين يا حي يا قيوم برحمتك أستغيث أعوذ بلواس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما یا اللہ بیماران مکمل تندرستی عطا فرما گھر اندر استال اندر ماواں بہناں بیٹیاں خواتین جو بیمار میں کلی شفا عطا فرما یا اللہ مقروض بندیاں دے قرضے دور فرما پریشان بندیاں دی پریشانی دور فرما جنہیں بھائیاں محنت کوشش کر کے سالانہ پروگرام دے انعقاد کیتا ہے بھائیاں دے رزق کاروبار مال اندر برکت عطا فرما اچھی آمین کو
یا اللہ مرکزی جمعیت اہل حدیث اور اہل حدیث پر دی پوری قیادت تے نکے نکے چھوٹے چھوٹے بچے ساری 3:30 پونے 4 ہونے والے نے یا اللہ بچے ساری رات ہی گزار دیتی مسجد اندر سبنا تے راضی ہو جا یا اللہ میریاں ماواں بہناں بیٹیاں چھوٹی چھوٹی معصوم بچیاں بھی آئیاں یا اللہ تمام بچیاں تے بیٹیاں تے بزرگاں تے راضی ہو جا اسی گنہگار خطا کر پاپیاں یا اللہ جے ساڑے گناہاں دی طرف دیکھے کچھ نہیں ساڑے پلے تیری رحمت دی طرف دیکھیا جائے پھر بلے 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 یا اللہ ساڑی زندگی دے گناہاں نو معاف فرما یا اللہ ساڑے تے راضی ہو جا یا اللہ ساڑے تے راضی ہو جا 100 واری ایسا توبہ کی تھی 200 واری بننی مڑ مڑی ایسا توبہ کر دے ربا ساڑی مننی یا اللہ گناہگار خطا کر پاپیاں اپنی رحمت دی طرف ایک کے سانو معاف کر دے جب تک زندہ رکھے دین اسلام تے جدو موت آئے آخری وقت کلمہ توحید نصیب فرما یا اللہ ساڑے ملک پاکستان وطن عزیز دی حفاظت فرما ساڑے ملک پاکستان وطن عزیز نو دن دونا چونی ترقی نصیب فرما ساڑی پاک فوج پاک آرمی سکوٹی ادارے معافی ادارے ساڑے تمام سرکاری ادارے دی حفاظت فرما ساڑے ملک پاکستان دی سرحدہ بارڈراں دی حفاظت فرما اسلام اور اسلام والے اندہ بول بالا فرما یا اللہ کرونا جیسی موزی مرض نو دفع کر دے یا اللہ جڑے بیمار نے مکمل تندرستی دے اے آفتہ مصیبتاں پریشانی ہے تو سانو بچا ساڑے ملک نو محفوظ فرما ربی رحمہما کما ربیانی صغیرہ یا اللہ محترم جناب ڈاکٹر محمد ایوب صدیقی صاحب محترم بھائی مولانا عبدالخالق بخاری صاحب پوری ٹیم یا اللہ جو سمندریوں تشریف لے آئے سبنا دا آنا قبول فرما رانا برادران گوجرے تو ماشاءاللہ میرے بھائی تشریف لے آئے نے یا اللہ رانا آسم صاحب یا اللہ ان بھائیاں دا آنا بھی کافی دیر تو ساری رات اللہ دی رضا اور رحمت لی گزاری ہے دعا کرو گوجرے تو پورا قافلہ اللہ پاک انہاں تے بھی راضی ہو جائے یا اللہ جتنے بے اولاد نے نیک بیٹی اور بیٹی عطا فرما جنہ دی اولاد ہے وے ماں باپ دا تابعدار اور خدمت گزار بنا یا اللہ جو منگے عطا فرما جو نہیں مانگ سکے پھر منگے ساڑیاں تمام دنیا آخرتی ضروریات پوریاں فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و اہل بیتہ اجمعین برحمتک یا